کریسنٹ گورنمنٹ گریجویٹ اسلامیہ کالج، ریلوے روڈ، لاہور دا بہت قدیم ادبی پرچہ ہے، جیہڑا تقریباً ہر سال ریگولر چھپدا رہندا ہے۔ اس کالج نوں 130 سال دے لگ بھگ ہون نوں آئے بنے ہوئے نوں، اور اودوں توں طالب علماں، اساتذہ تے آل دوالے دے ادیباں تے شاعراں دیاں لکھتاں ایہدا حصہ رہیاں نیں۔ شروع توں ہی ایہدے وچ اردو، پنجابی تے انگریزی تناں زباناں دے وچ سماجی، ادبی، ثقافتی مضامین اور اوہدے نال نال فکشن، شاعری موجود رہی اے۔ جنی پرانی تاریخ اسلامیہ کالج ریلوے روڈ دی اے، اینا ہی قدیم ایہہ پنجابی دا رسالہ ہے، ادبی مجلہ ہے، جیہدے وچ کالج دے طالب علماں دیاں تے استاداں دیاں لکھتاں چھپدیاں رہندیاں نیں۔ اور میں سمجھنا کہ کالج دے جیہڑے میگزین ہوندے نیں، اوہ بچیاں دی تربیت دے وچ اور اوہناں دیاں تخلیقی صلاحیتاں نوں نکھارن دے وچ بہت اہم رول ادا کردے نیں۔ اور ایسے لئی ایہہ پرچہ جیہڑا ہے اسلامیہ کالج دا، اک نمائندہ پرچہ ہے۔ اور ایہناں 1992 دے وچ، جدوں کہ 100 سال اس کالج نوں بنیاں نوں ہو گئے سن، اک بہت وڈا اور بھاری جیہڑا ہے کریسنٹ the number کڈھیا گیا سی، جیہڑا کوئی 1000 صفحے دے قریب سی۔ اور اس توں بعد اسیں جدوں 125 سالہ تقریبات 2017 دے وچ ہوئیاں تے اودوں وی اک بہت بھرواں نمبر جیہڑا سی کریسنٹ دا، اوہ کڈھیا۔ ایہدے نال نال اسیں ویکھنے آں تاریخ دے وچ بے شمار خاص نمبر وی کریسنٹ دے کڈھے گئے اور کریسنٹ دے وچ لکھن والے وڈے وڈے ادیب، شاعر جیہڑے اج اردو اور پنجابی دے وچ جنہاں دا اک ناں ہے، انگریزی دے وچ ناں ہے، اوہ اس میگزین دے وچ لکھدے رہے نیں۔ اس کر کے میں سمجھنا کہ ایہہ میگزین جیہڑا ہے، اوہ پاکستان دے وچ کالجاں دی ادبی تاریخ جدوں لکھی جائے گی تے کریسنٹ نوں کدے وی اکھوں اوہلے نہیں کیتا جائے گا۔ ٹھیک ہے۔